اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وأصحابه وبارك وسلم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الصقر وقنا عذاب النشر وقنا عذاب الميدان. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اغفر وارحم وانت خير الراحمين. اللهم يا شافي الامراض اللهم يا حل المشكلات اللهم يا دافع البليات اللهم يا رافع الدرجات. يا الله جو بھی صحیح کلمات طیبات پڑھیں گے سب کا ثواب سید الانبیاء امام الانبیاء حبیب کبریا دربار رسالت ہدیاتن تحفتن پیش کرنا منظور مقبول سید الانبیاء امام الانبیاء حبیب کبریا دے یا اللہ دربار رسالت پیش کر کے سیدنا آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے آج ذکر اج تو لے کے قیامت تک آن والے مومنین مومنات دی روح نوں دا ثواب ہے آمین. خاص کر کے حضرت سید فخر الدین میرا حسین جنانی رحمۃ اللہ تعالی علیہ دربار عالیہ دے ثواب ہے آمین. سرکار نا جن وی قبرستان چ مسر ملفون نے جڑے بیٹھے نے سب دے عزیز و کار دو ثواب تعلق دار قریبی پیندی جو بھی دنیا تو چلے گئے نے یا اللہ سارے دی قبراں نوں آمین آمین. اور ساڈا رب دا جان کلی دا وقت دا ساتھ میں آمین. اور تے قبر اشر پور تمام امتی بیماراں شفا دا حاضرین محفل دے دلاں دے ذہناں دے جو بھی نیک تے جائز حاجتاں نے یا اللہ سب دی پوری کر جڑے دوستاں نے دعا واسطے کہے انہاں دی جو بھی نیک جائز حاجتاں نے یا اللہ سرکار دے صدقے اور یا اللہ اس درود و سلام دی محفل دے صدقے تمام نیک حاجتاں پوری کر آمین. اور یا اللہ سن سب نو تا دم اخر صراط مستقیم تے چلنے دے آمین. سب دی مشکل آسان ما سب دے کم آسان کر اور یا اللہ سب امن تے سکون دی زندگی دا آمین. مرضی والی کلمہ نصیح مائی قبر اشر پور سراد دی منزلہ آسان آمین. یا اللہ ملک پاکستان دے حالات بہتر آمین. ایسے حکم دا ہما جڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلام ہون تے جڑے تیری مخلوق تے تیرا قانون نافرمان ہنود و یہود و نصارہ دے جنٹا کولو نجات لا کے نبی پاک دے غلاماں نوں پاکستان دا حکم راہ آمین. یا اللہ ہر طرف امن تے سلامتی پیدا فرما دے آمین. آفتابِ فیضِ عالم تابِ اولیاء سینہِ میرا حسین ام الکتابِ اولیاء سینہِ میرا حسین ام الکتابِ اولیاء گنج بخشِ فیضِ عالم مظہرِ نورِ خدا گنج بخشِ فیضِ عالم مظہرِ نورِ خدا نہ کسارہ پیر کامل کا ملارا رہنما گنج بخشی آپ کی مجور داتا کر کرم گنج بخشی آپ کی مجور میرا کر کرم کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ شرم صحیح کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ شرم ہر بلا دور جب دمیں واپسی ہو سب کی زبا پر ہو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ